السلام علیکم ویورز، میں تہاڈا دوست علی باقر، سارا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اج اساں ایتھے موجود ہیں خان مارکیٹ اینڈ موبائل شاپ دے اوتے۔ اے بھائی جان، اوراں دکان واسطے وائی فائی لویں دے پین تے تو کوئی دا اساں ویو دکھے سوں تے سیٹ اپ دکھے سوں کہ اے کیویں تھیندا پئے۔ باقی اساں انہاں دے انسٹرومنٹ اور تو کو اے سارا کو سسٹم دکھا دیندے ہیں۔ امید کریندے ہیں کہ تو کو ساڈی ویڈیو ضرور پسند آسی۔
دوستو جویں کہ تہاڈے کو پتہ ہے تہاڈے علم وچ کہ لائٹ بیم دے ذریعے جڑا ریسیور اساں ایتھے لایا ہویا ہے تقریباً 12 to 13 kilometers دے فاصلے تو سگنل ریسیو کریں دے سگنل وغیرہ ریسیو کر کے روٹر کو دیں دے اور روٹر کمپیوٹر کو سگنل دیں دے ویورز اہل علاقہ دی پرزور فرمائش اور اپنی ضرورت دیتا ہے تو ساج ویندے پہ ہیں اپنا قریبی شہر علی پور دے وچ کوئی بوسٹر وغیرہ گھنن واسطے ویندے پہ ہیں اور اساں انشاءاللہ بہت جلد یہ کام سٹارٹ کریں دے پہ ہیں اور ویور جویں کہ تساں سارے دوست جان دے وے کہ اوپن پیکج لاون دے نال بہت زیادہ مہنگا پے ویندے اور اساں اے سسٹم ہی واسطے اساں اتنا شروع کیتے سے کہ سارے دوست اور اہل علاقہ اتھوں فائدہ اٹھا سکدن تے امید کریں دے کہ تہاکو ساڈی ویڈیو ضرور پسند آسی اگر تہاکو ساڈی ویڈیو پسند آوے ساڈی حوصلہ افزائی واسطے سارے یوٹیوب چینل علی باقر ولاگز کو سبسکرائب کرے سو ساڈی ویڈیو کو لائک کرے سو اور نال بیل آئیکان ضرور پریس کرے سو تاکہ اساں جڑی بھی ویڈیو اپلوڈ کروں دی نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچدی رہ ونجے بہت جلد ملدے ہیں اگلی ویڈیو وچ اجازت دے سو اللہ حافظ